بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما باواز بلند ہر شخص اپنی زبان نو حرکت دے کے رسول پاک دی بارگاہ چ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک و صحابک یا خاتم المعصومین۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک بارگاہ سید الانبیاء محبوب کبریا شب اسرا کے دولہ فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر بارگاہ مقدس دے اندر درود و سلام دا نصرانہ عقیدت و الفت و ارادت و محبت و پیار پیش کرنے تو بعد اللہ رب العزت دا لاکھ لاکھ پر شکر کے مالک کائنات نے پاک بزم سجانے دا سانو آنے دا مل بیٹھ کے اپنے محبوب دا محبوب دے برگزیدہ غلاماں دا ذکر کرنے اور سننے دی توفیق عطا فرمائی۔ تسی تمامی احباب ایک لمبے ٹائم تو بڑی محبت دے نال محفل دے اندر آن والے محبت بھرے انداز دے اندر میٹھے میٹھے لہجیاں دے اندر بڑے بڑے سریلے نعت خاں سندے پہ انہاں تو بعد تسی ایک نوجوان عالم دین دا بڑا گہرا خطاب سنیا۔ اس تو بعد مجھ جیسے ناچیز نو تواڈے سامنے بیٹھنے دا موقع ملیا۔ چند ایک گزارشات نے کچھ لوگ امید لگا کے بیٹھ چاندے نے کہ شاید مقرر بہت شعلہ بیان ہوئے گا، میرا ویسا انداز بھی نہیں، اگر کوئی سمجھدا میں سر والا ویسا بھی نہیں، میں معذرت چاہواں گا۔ احباب نے پوری توجہ رکھنی ہے، کسی دا موبائل وج جائے تو کوشش کرنا کہ جلدی اس نو خاموش کرا دیتا جائے۔ میرے محفل دی سٹیج دے اوپر بڑے بڑے جلیل المرتبت احباب بیٹھے نا، جنہاں چوں بالخصوص ایک ہوندا نا کہ ویسے ہی عوامی نمائش واسطے بات کر دینا، جڑی میرے دل دی رائے ہے نا وہ میں تہاڈی خدمت چ رکھن لگا کہ مینوں میری مسجد امام صاحب جناب حافظ احمد رضا مصطفی صاحب نے پیغام دیتا کہ بھائی تسی حاضر ہونا ہے۔ میں بخار دی شدت دے اندروں اٹھ کے تواڈے سامنے بیٹھ چکیاں۔ حافظ صاحب میرے نزدیک ایک ایسی ہستی نے کہ جنہاں نو ویکھ کے نا تے میں اکثر اپنی مسجد دے نمازیاں نو کہنا ہونا کہ یار ایک قابل رشک فیملی ہے، انہاں دا باپ ہوے کہ جس نے محنت کر کے ساری زندگی اس پرفتن دور دے اندر اپنے بچیاں نو دین دی تعلیم تو آگاہ کیتا۔ یہ کوئی چھوٹی بات نہیں، بچہ ویسے تھوڑا سارا چنگا پڑھنے والا ہو جائے نا تے اماں کہندی ہے زیور بھی بیچ دو، بہنا کہندی ہے کہ میں تعلیم ادھوری چھوڑنے نو تیار ہاں، بھائی نو پڑھا لو، ڈاکٹر بنا لو۔ لیکن اج پرفتن دور دی اندر کسے باپ دے سینے چ شوق پیدا ہو جائے کہ میں بچے نو حفظ بھی کرواواں تے دین مصطفیٰ دا عالم بھی بناواں، میں کہنا کہ یقین کرو او شخص تواڈے سامنے ایک چلدا پھردا ولی ہے۔ ولی او نہیں ہوندا کہ جڑا کوئی کرامت ہی دکھائے تے ولی ہوندا ہے، نا حضور داتا گنج بخش علی حجویری علیہ رحمت دی کشف المحجوب پڑھ کے دیکھو۔ آپ فرماندے نے کہ اگر کوئی شخص تواڈے سامنے آئے ہوا چ اڑ کے دسے، اگ چو سلامت باہر آ کے دسے، پانی تے چل کے دسے، لیکن ادا کوئی ایک عمل ایسا ہوئے جڑا شریعت دے نال ٹکرا رہا ہوئے، مثال سمجھ لو کہ نماز نہ پڑھدا ہوئے تے تین عمل کردا ہوئے کہ ہوا چ اڑدا ہوئے، اگ چ وڑ کے سلامت آ جاندا ہوئے، پانی دے اوپر صحیح سالم ہو کے چلدا ہوئے، یعنی تیر کے نہیں اتے چل کے جاندا ہوئے، داتا حضور فرماندے نا سب کچھ ہو سکدا لیکن اللہ دا ولی نہیں ہو سکدا۔ ولی ہون واسطے کی ہے؟ تابع شریعت ہوئے، شریعت دے تائب رہ کے زندگی بسر کرے۔ میرے حضور دے غلاموں جڑا اج اس پرفتن دور دی اندر رزق حلال کما کے اپنی نسل نو کھلا کے دین مصطفیٰ پڑھا رہا نا، میرے نزدیک وہ ولی کامل ہے۔ اے مت کوئی سمجھے کہ ولی دی پیشانی تے لکھیا ہوندا یا سینے ایک ڈائری لائی ہوندی ہے کھول کے پڑھو تے پھر سمجھ آندے ہے کہ ولی ہے۔ نہ ساڈے تے ویسے ایک رواج بن گیا کہ پیر انہوں مننا جدی جیب بھاری ہوئے، موٹا ہوئے وہ اگوں پچھوں ہر سمت چو،
وہ कार चमकती होवे हाथ लटका दवे दुनिया लड़ाई करके उसके हाथ का बोसा लवे तो उतना ही बड़ा पीर है। यकीन करो मैं ना सारिया चीज़ों तो किनारा कश हो चुके थे। मैं जामिया नईमिया तो अपनी तालीम की इब्तदा की सी। मैं बड़े सारे मदारस फिर फुर के ना इंज समझ लो कि बड़ियां की खिदमत कर कुर के ते इत्थे तुहाडे सामने बैठा है। तो मैं ये नतीजा निकाल लिया कि यार ये दौर वाकई बड़ा ख़तरनाक है। जितना दामन अपना बचा सकते हो ना बचाओ। ये भी फिक्रे हुसैन है। हर आने वाले बंदे नू हर बहरूपीए नू पीर बना के तमसलक दे नाम ते कोई नवी पीड़ ना जारी करो यार। थोड़ा सारा खुदा दा खौफ कर लो। मैं हैरान हो जाना है साड़ियाँ मस्जिदां दे अंदर बैठने वाले बड़ी मासरत दे नाल यकीन करो उंज दीन दा काम नहीं कर रहे जिंज करना चाहिए। अगर करते होंदे ना तो तेरे शकड़गढ़ दे अंदर शीयां ने कल वो तूफाने बदतमीजी आम किया कचहरी दे बाहर किसी होर जगह तो कचहरी ते बाहर किया तो फिर उत्थे 3 उलमा लगातार लगते रहे। मैं कहना कि यार वो बिल्कुल ही इंज समझ लो कि जालिम सी जड़े यके बाद दीगर दीने मुस्तफा दी खिदमत वास्ते ज़ाहरन आंदे रहे। वो जालिम सी उन्हां दी शक्ल भी काली सोच भी काली फिक्र भी काली जुबान भी काली लिबास भी काला ते उन्हां दी गुफ्तगू भी काली। वो काली फिक्र लैके जेड़े अहबाब आए मैं बड़े दर्द नाल कह रहा कि उन्हां च 2 आलिम ऐसे सी जेड़े कहंदे सी असीं सुन्नी है। मैं कहा तू नहीं सुन्नी हो सकता तू नहीं सुन्नी हो सकता तू टगियां ते विकन वाला मौलवी है। साढ़े च एक रिवाज आम हो चुके हैं। पैसे की चमक देखी नहीं मौलवी साहब की गुफ्तगू पोली होई नहीं। कहते मौलवी साहब जरा घुट के गल करना हथ अज चौधरी साहब भी जरा आए दिन तो कितने नाराज़ ना हो जान 5000 रुपया मंथली मस्जिद में दे रहे हैं। मैं कहना कि यार तेरा यकीन है ना कि रब मुसब्बिबुल असबाब है। कहता हाँ यकीन है। तो मैं कहा यार फिर जरा तगड़ा हो के बैठ तेनू चौधरी तो इतनी उम्मीद क्यों है। जे रब ने अपना कार बनवा लिया तो इसनू चलवा भी लेगा। अगर मैनू भुलेखा लग गया ना कि मेरे तो बिना मस्जिद नहीं चलती तो यकीन करो बेनियाज हो 1 मिनट नहीं लगाता तो भुलेखा निकाल के रख दिंदा मिनट नहीं लगाता। यजीद नू भी भुलेखा ही लग गया सी ना कि मेरे को ताकत है सब कुछ है। अज लोग ना एक किस्से के तौर पर दास्तान के तौर पर पूरी करबला शुरू कर देना सैयदा जैनब रो रही ने इंज हो रहा। मैनू हैरानगी हो जाती है कि यार किहड़े ड्रोन कैमरे उड़ते पे सी कि इन्होंने सारा नक्शा इंज करके वेख्या तो हुण रो रो के सुना रहे हैं। अल अमान वल हफीज़ साढ़े अलामा खादम हुसैन रिजवी रहमतुल्लाह अलैह फरमाते रहे ना कि यार अगर करबला नू एक शेर के अंदर समझना ना तो सारे अहबाब बावजू होवो तो खड़ी दे बाबे दे पैरां च बैठ जाओ। मियाँ मुहम्मद बख्श आरफे खड़ी अलैह रहमत आप की फरमाते ने आप फरमाते ताकत हुंदियां जोर नहीं लाया बैठे मन रसाई। तुसी क्लिपां अंदर ये बात सुनी कि ताकत हुंदियां इमामे अली मुकाम ते यार वो हस्तियां ने जेड़े नवासा रसूल ने गोदे मुस्तफा च खेले कंधा मुस्तफा दे ऊपर चढ़ चढ़ के बचपन गुजारिया जुबाने मुस्तफा नू चूसिया ते नबी दी फजीलत की है। हज़रत अनस बिन मालिक फरमाते मेरे घर दे अंदर मेहमान आ गए तो जो मेहमान आ गए ना असीं उन्हां दे सामने ना खाना रखिया। जो खाना खा चुके ना तो जनाब अनस बिन मालिक ने ना आवाज़ लगाई अपनी जोजा नू फरमाया कि ज़रा रुमाल लिया के पेश करो ताकि अपने हाथ ज़रा साफ कर लें सालन वाले हाथ हो जाते हैं ना। फरमाया कि वो वाला कपड़ा लिया कि इन्हों की खिदमत च पेश करो। जोजा बागम बाग गई तो जो कपड़ा निकाल के देखा ना तो जगह जगह तो मैला हो चुकिया सी ते उस जोजा ने आनन फानन ना बागम बाग ही सामने जलदे तंदूर के अंदर उस कपड़े नू डाल दिता। थोड़े टाइम तो बाद निकाले आते कपड़ा सही सालम बाहर आया। वो जितनी गंदगी सी ख़त्म हो चुकी सी। उन्होंने मेहमाना की खिदमत च पेश किया। मेहमान कोई आम नहीं सिहाबी का मेहमान सिहाबी जो साफ किते ना हाथ तो उन चेहरा अंस नू वेखते पे कि आख्या कि यह अंस समझ नहीं आई कि कपड़ा गंदा हो जाए तो लोग धोंदे ना तुहाडी जोजा ने जलदे तंदूर च डालिया सही सलामत बाहर आए। अग का काम है जला देना ये जलिया नहीं सड़िया नहीं। जनाब अनस बिन मालिक फरमाते एक दफ़ा मेरे घर के अंदर ना कायनात दे रब दा हबीब मेहमान बन के आया। जो हजूर मेहमान बन के आए ना तो सरकार खाना तनावल फरमा के फारग होए तो मैं ए खिदमत च रुमाल पेश किया। सरकार ने हाथ मुबारक साफ किए। वो दिन चला गया अज का दिन आ गया। असी इस रुमाल नू बारहा मरतबा बरकत के तौर पर इस्तेमाल करने हैं। जो एक गंदा हो जाता कभी पानी नाल नहीं धोता अग अंदर डालने गंदगी जल जाती है रुमाल सालम बाहर आ जाता सही सलामत बाहर आ जाता। यार
میرے رسول پاک علیہ الصلاۃ والسلام فرماتے من مسا جلدی للتمسہ النار، جس شے دے نال وجود محمد لگ گیا انہوں دنیا کی جہنم دی اگ بھی نہیں جلا سکتی۔ تے سوچو تے صحیح کہ جڑا نواسا گودے مصطفیٰ چ کھیلیا ہوئے، کندھے مصطفیٰ چ بچپن گزاریا ہوئے، زلف مصطفیٰ تے نال چھوٹے چھوٹے ہتھاں دے نال پکڑ کے کھیل کھیل کے جوان ہویا ہوئے، اس نواسے دی عظمت نو کون کس ترازو چ تولے گا یار؟ اسی نہیں تول سکتے۔ میاں صاحب نے بات مکا دیتی، طاقت ہوندیاں زور نہیں لایا، بیٹھے من رسائیں، دنیا اتوں پیاسے ٹر گئے، دین دنیا دے سائیں۔ میرے حضور دے غلام میں بہت بڑی بات ہے، انج سمجھ لو کوزے چ دریا بند ہو گیا۔ ضروری نہیں کہ 4 بندے رون 8 بندے روان دی کوشش کرن تے پھر آکھو جی کہ ہون محفل جڑی ہے قبول ہو گئے، نہ کوئی پیغام لے کے جاؤ، کوئی سبق سیکھ کے جاؤ۔ ساڑھے ایک رواج عام ہو چکے ہیں۔ حضرت خواجہ حسن بصری رحمت اللہ علیہ دی ایک بات سناما، مولانا جلال الدین رومی رحمت اللہ علیہ اس بات نو مثنوی دے اندر لکھ دینا۔ آپ فرماندے نا کہ حضرت خواجہ حسن بصری رحمت اللہ علیہ نے نا اپنے مریدین نو نصیحت کی تھی، فرمایا کہ رب مسبب الاسباب ہے، رزق دے بارے چ پریشان نہیں ہونا کہ روٹی کتھوں لبے گی، حق بات کہنے دے عادی ہو جاؤ، سچ بات کہنے دے عادی ہو جاؤ، کسے میدان چ جھوٹ تے نال کھڑے نہیں ہونا۔ جدو خواجہ حسن بصری نے تبلیغ کی تھی نا تو ایک مرید سوچی پہ گیا کہ یار یہ کس طرح ہو سکتا ہے کہ میں اپنے مالک دے خلاف سچ دی خاطر جا کے کھڑا ہو جاواں تے میرا مالک مینوں تنخواہ نہیں دے گا تے گھر کس طرح چلے گا۔ کہندا کہ میں جنگل چ نکل گیا، تھوڑا ٹائم گزرے آنا تے ذہن دے اندر ایک خیال آیا کہ یار جے مالکہ مسبب الاسباب آتے وکھا تے صحیح کہ بلا تو ہر بندے دا ہر مخلوق دے رزق دا اہتمام کنج کرنا۔ کہندے کی دیکھنا ہے کہ سامنے نا ایک میں لومڑی بیٹھی پانا ہے، اکھاں تو اندھی ہے، ٹانگ اس دی ٹوٹی دی ہے، وجود اس دا حرکت کرنے تے قادر نہیں ہو رہا کیونکہ جڑی ہے یہ انیوں چلے گی کس طرح، ٹانگ اس دی ٹوٹی دی۔ خواجہ حسن بصری رحمت اللہ علیہ فرماندے نا کہ میں نہ دے وال ویکھنا کہ اتنی نکاہت اتنی کمزوری یہ کس طرح اپنا کھانا لین جاوے گی۔ فرماندے بس بیٹھ گیا کہ ان میں ذرا نظر رکھنی ہے کس طرح لے کے آئے گی۔ کہندے کہ ایک شیر باغم باغ آیا، اس نے نا آ کے اپنا شکار کیتا، کر کے جتنا مناسب سمجھا کھادا تے باقی اٹھا کے اس ہرنی دے اگے چھوڑ دیتا۔ دوسری روایت مولانا روم فرماندے لومڑی سی، اس دے اگے چھوڑ دیتا ہے۔ 2 روایتاں نا لیکن لومڑی والی اتھینٹک روایت ہے۔ وہ اگے رکھ دیتا، جس وقت اس نے کھانا اس نے کھا لیا۔ انہوں مرید بڑا ذرا جوان حوصلہ لے کے خواجہ حسن بصری رحمت اللہ علیہ دی بارگاہ چ آیا، آ کے کہندا حضرت جی مینوں مسئلہ سمجھ آ گیا۔ فرمایا کی سمجھ آ گیا؟ کہ اللہ مسبب الاسباب ہے۔ فرمایا اچھا مینوں بھی سمجھا۔ حضرت جی میں جنگل چ گیا، اے والا نظارہ ویکھ کے آیا، سارا نقشہ اکھاں دے سامنے طے ہویا، شیر آیا، شکار کیتا، اپنے شکار چو اپنا حصہ بھی کھادا، بکیا بچیا اس اندھی تے لنگڑی لومڑی دے اگے رکھ کے چلا گیا، اس نے کھا لیا، پیٹ اس کا بھی بھر گیا۔ اج تو بعد نا میں کوئی کام نہیں کرنا، میں بیٹھ جانا تے میں اللہ پاک دے مسبب الاسباب ہونے تے یقین کامل کر لینا ہے کہ رب اگر رب ہے تے مسبب الاسباب ہے تے منوں رزق پہنچائے۔ تے خواجہ صاحب ہس پہ، ولی کامل سی نا، کوئی دنیا دار پیر نہیں کہ ہاں چ ہاں ہی ملائی جانی، ہس پہ۔ فرمایا کہ او سجنا جڑا سارا منظر دیکھ کے آیا کتنے کردار اس سے نظر آئے؟ 2۔ حضرت جی 2 کردار، ایک شیر ہے دوسری اندھی لومڑی ہے۔ فرمایا پھر شیر بن، کھا بھی تے کھلا بھی، لومڑی نہ بن، اندھا ہو کے گھر بیٹھنے دی ضرورت نہیں، محنت کر گھروں نکل، شیر بن۔ اقبال بھی فرماندے نا نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیری۔ امام علی مقام دے ایک نام شبیر بھی ہے، شبیر دا مطلب ہے شیر۔ ڈاکٹر اقبال فرماندے گھر بیٹھ کے آیا نہ سوچ کے انقلاب کس طرح آوے گا، یار باہر نکل، امام علی مقام دے نقش قدم تے چل، نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیری، کہ فکر خانقاہی ہے فقط اندوہ دل گیری۔ میرے حضور دے غلاموں آج ضرورت ہے کہ اسی امام علی مقام دا صرف قصہ ہی نہ سنیے، کہانی نہ سنیے، بلکہ فکر حسین دی خاطر باہر نکلیے تے خادم حسین دے مشن دے نال چلیے۔ یہ سب تو بڑا پیغام ہے اج دی محفل دا۔ یار سوچن والی بات ہے، میں کدی کدی سوچنا کہ یار دیکھو میرے کو 2 ہاتھ نہ 2 ٹانگاں نہ، اگر میں چلنا، میں نا اس دفعہ لاہور گیا، میرا وزٹنگ دورہ سی تے موبائل ساڈا ظاہری بات ہے الیکٹرونک موبائل نے
تو میں اس کے اوپر نا ریکارڈنگ لگا دیتی کہ بھلا میں ماپنا میں کتنے قدم چلنا، تو میں ماشاءاللہ اچھا خاصا چل لینا، کوئی یہ نہ سمجھے کمزور مولوی ہے، میں بن بلائے کسے ختم تے نہیں جانا، حلال دی کما کے کھانا ہے، تے اللہ دا شکر ہے کہ وہ ایک مولوی ہوں نا بدنام ہو جاندہ، میں ویسا مولوی نہیں، میں آج تک اللہ دی عزت دی قسم میرا سگا بھی کوئی انتقال کر جائے نا، مینوں کوئی نہ بلائے میں نہیں جاندا، ضرورت نہیں، اسی دین مصطفیٰ دے خادم ہیں، لوکاں دے کمی نہیں، میرے حضور دے غلاموں تھوڑا سارا اپنا معیار ہونا چاہیے۔ اعظم چشتی علیہ رحمہ فرماندے ہم اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں، بندہ بیٹھے ممبر رسول تے ٹگے ٹگے دی خاطر، دو نوالیاں دی خاطر ساری عزت پامال کروا کے بیٹھ جاتے، کتوں دی عقل مندی ہے؟ تو کی پڑھیا علم؟ منوں بھی تے دسنا۔ میرے حضور دے غلاموں میں کدی سوچنا، میں نا لاہور گیا تے میں ریکارڈنگ لگا دیتی، جدوں میں فارغ ہویا نا میانی صاحب چے کچھ قبراں میں تلاش کرنا سی، کچھ اولیاء کرام دیاں قبراں، کیونکہ میرا ایک تحقیقی پیمانہ چلدا ہے، میں ہسٹری دا طالب علم ہاں تے میرا ایک ٹارگٹ ہوندا کہ میں اتنیاں پوری کرنی ہے، تو میں کوئی اسائنمنٹ بنا رہا سی، اس واسطے مینوں جانے پی گیا۔ میں بڑی ساری قبور دی زیارت کیتی، تے جدوں میں فارغ ہویا تے میں چیک کیتا کہ میں تے میرے نال دو لڑکے سی تے اسی پھر چکے دے سی 23 کلومیٹر، تھوڑا نہیں ہوندا 2 دن دے اندر اسی اچھا خاصا پھر چکے دے سی۔ میرے ذہن چ خیال آ گیا کہ یار اللہ نے مینوں وہ ٹانگا دتی دیاں جڑیاں بغیر کسے پیسے تو مینوں 23 کلومیٹر گھما سکدیاں نے۔ ایک لاہور چ او بابا بیٹھے دا سی جڑا 3 فٹ تے پیا پانی دا گلاس نہیں سی اٹھا سکدا، لیکن ٹرمپ امریکہ چ بیٹھے دا ہوندا سی، ٹانگا اس دیاں کانپ جاندیاں سی۔ پھر میرے نالو بابا چنگا نہیں، کیوں وہ اچھا ہو گیا؟ کی وجہ بنی؟ اپنے من میں ڈوب کر پا جا سراغے زندگی، میرا نہیں بنتا تو نہ بن، اپنا تو بن۔ میرے حضور دے غلاموں بنو، سوچو تو صحیح کہ بابے نو کیڑی چیز سی جڑی امر کر گئی، نایاب کر گئی، منفرد کر گئی، معروف کر گئی۔ لوگ نا تھوڑی ساری اپنی ریٹنگ بڑھان واسطے، ویوز بڑھان واسطے ڈرامے کر دینا، اپنی عزت بیچ دیندے نا، ذلت نو اپنا مقدر بنا لیندے، ریٹنگ بڑھ جائے۔ اج ریٹنگ دیکھنی ہوئے تو خادم حسین دی ریٹنگ سب تو اوپر جا رہی ہے، خطابت دیکھنی ہوئے تو بابا دنیا خطابت چے صفحے اول چے جا بیٹھا، تے اگر اس دی فقاہت دیکھنی ہوئے تو دی قبر تے اج بھی لکھیا امام صرف و نحو۔ جڑے لوگ درس نظامی پڑھ دے نا جان دینا کہ 2 مشکل ترین کتاباں نے، تے پھر درس نظامی دی بنیاد بیس ہے، تے بڑا اوکھا کام ہوندا، تے بابا اس چیز سے ایک ایسا سی کہ انہوں امام من لیا گیا، انہوں نے ہر چیز زبانی آندے ہو نا تے صرف ذکر حسین کر کے میٹھا میٹھا بول کے میٹھا میٹھا سن کے لنگر کھا کے ٹر گئے تے تو فکر حسین نو پورا نہیں کیتا۔ یار سوچتے صحیح نا کہ حسینی فکر کی سی۔ ایک فکر ہے جڑی چوک دے اندر تسی دیکھی کہ ماما بہنا بیٹیاں تیار ہو کے نکل آئیاں، ننگے پون ہیں، ننگیاں شکلاں نے، تے کی ہے جی یہ شہزادیاں نے اہل بیت دیاں، لکھ لعنت ہے جیاں شہزادیاں تے۔ اگر شہزادی دیکھنی ہے نا اہل بیت دی ایک شہزادی ہو سی جدا نام زینب سی، تسی ثنا خانہ کولو سندے ہو کہ روتی تھی زینب کھڑی کربلا میں، علی کی کمائی لٹی جا رہی ہے سندے ہو نا۔ او سیدہ زینب جدو مدینہ پاک چی آئیاں نا تے حضرت یحییٰ بن سعید صاحب نزا نے لکھیا کہ حضرت یحییٰ بن سعید ایک تابعی بزرگ نے، آپ فرماندے میرے گوانڈ چ انہوں نے مکان لیا تے رہنا شروع ہو گئیاں، فرماندے نا 12 سال میں سیدہ زینب دا گوانڈی بن کے گزار دینا ہے، تے اللہ دی عزت دی قسم ہونا 12 سالاں دے وچ میں نبی دی شہزادی نو کدی برکے چ لپٹی لپٹائی بھی نہیں دیکھیا۔ اے ہے فکر حسین، اے حسین دے خاندان دیاں شہزادیاں نے، اے نا نواسیاں رسول دیاں، اے نہیں جڑیاں چوکاں چ جا کے ڈرامے کر دیاں نے، پھر شام غریباں دے نام تے عزتاں نیلام ہوندیاں نے۔ پھر اگر معاذ اللہ کسے دا کی ہن ایتھے بچے بیٹھے نے، میں الفاظ نہیں ادا کر سکدا، جذبات کہہ رہے ہیں کہ بس کہہ دے ہن نکل جا باہر، لیکن کی کراں یار ضرورت ہے وقت نو۔ اے سندھی عالم ٹگیاں دی خاطر جا کے انہاں دی محافل چ بیٹھ جان، سامنے بے پردہ بیبیاں بیٹھیاں ہون تے غوث اعظم دی فکر رہ جائے، امام ولی دی فکر پیچھے رہ جائے تے اٹھ کے آکھے میں بھی ولیاں نو مننا، لکھ لعنت ہے تیرے مننے نو، تو دس کے منیا تے کی منیا؟ یار میں جا کے دساں کہ میں مسلمان ہاں، میں مسلمان ہاں، میں مسلمان ہاں تے کی منوایا؟ چاہیدہ تے ایسی نہ کہ آن والا میری شکل دیکھے، میرا عمل دیکھے تے منہ بول کے آکھے تو مسلمان ہاں۔ اس طرح دی وضع قطع ہونی چاہیے دی، اس طرح دی شکل ہونی چاہیے دی سی۔ اقبال فرماندے وضع میں تم ہو نصارہ تو تمدن میں حنود، فرماندے کہ وضع قطع تیری کی ہے نصارہ عیسائیاں جیسی، تمدن میں حنود، کہندہ رہن سہن تیرا ہندوواں والا ہے۔
دیکھو نا مہندی ادھی رات نو کرا رہے ہوں اسی، بچیاں سر ننگے نے، سگا باپ بھی سامنے کھڑا ہے، بائی بھی کھڑا ہے، چاچا بھی کھڑا ہے، نانا بھی کھڑا ہے، دادا بھی کھڑا ہے، سارے ہی کھڑے نے تے بدماشی ہو رہی ہے۔ اگلی صبح حاجی صاحب رات نو بڑا ڈول بجیا سی تواڈے گھر، او بوڑھا بابا ہس کے کہندا نہیں نہیں یار میں حویلی 'چ ستا سی، مینوں نہیں پتا۔ تے بابا جی کیوں حویلی 'چ جا کے ستے سی؟ تانوں سارا ہی پتا سی کہ اج رات تواڈے گھر دے اندر بدماشی ہونی ہے، دین مصطفیٰ دا مذاق اڑایا جانا ہے۔ کدی یہ شعر پڑھنا نا، قتل حسین اصل میں مرغ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ جدو میں مہندی دیکھنا تو میں کہنا کہ نا اگر اس طرح دا اسلام زندہ نا تو پھر یقین کرو یہ حسینی نہیں، یہ نہیں حسینی جنہ دے گارے مہندی ہو رہی ہے۔ میں تو یقین کرو کہ اعلان کرنے والا ان قریب کہ اگر میرے کو کسی نے نکاح پڑھانا نا تو میں میری جال 'چ جا کے نہیں پڑھانا۔ مولوی نو سد لیندے 7 بجے آ جاؤ، 9 بجے برات آندی ہے، مولوی تہاڈا ملازم لگا ہے یہ تسی خادم دین دی عزت کر رہے ہو، یہ تکریم کر رہے ہو۔ فکر حسین ہے وے کہ یار تن من دن لٹا دو لیکن نانے مصطفیٰ دا دین جڑا وہ نہیں نیچے آنا چاہیے، وہ بلند ہی رہنا چاہیے، ہر مرحلہ ہر لمحہ دین مصطفیٰ اوپر نو جائے۔ اگر اج امام حسین دی سوانے سن کے زندگی ساری نو یاد کر کے بھی اسی اپنے دل دے اندر وسنے والے چور نو نہ نکالیے تو پھر یقین کرو اسی بھی یزیدی ہیں، ساڈے اندر بھی کوئی حسینیت والی رمق باقی نہیں، اسی بھی یزیدی ہیں۔ کی ہویا سی یزید دا تے حسین دا کس طرح چلیا سی؟ کدی سوچیا کہ یار اج کسی نو کہہ دو نا کہ تو یزیدی ہیں، کہندا جی کہ تو دلاں دے بیچ جاننا ہے، چل چل کے اپنا کام کر۔ ایک بات یاد رکھنا، میں بڑی گہرائی چ اتر رہا ہے، میں ذرا ہسٹری دا ماہر ہاں تے جا کے جتوں مرضی تحقیق کر لینا۔ جس وقت امام علی مقام مدینہ چھوڑ دینا، کربلا وال نو آ جاندے نا، پہلا شخص وہ سی جس نے آ کے روکیا سی، دا نام سی حر بن یزید۔ حر بن یزید نے آ کے روکیا، لیکن پیچھوں آ گیا عمر بن سعد، ایدے نال سی 4000 بندہ اس وقت، یہ 4000 فوجی لے کے آ گیا۔ عمر بن سعد سپہ سالار بن کے آیا۔ یہ جڑا عمر بن سعد سی کدی سوال کیتا کسی عالم نو کہ یہ کون سی؟ جاؤ جا کے ان پوچھنا۔ یقین کرو اے جڑے حلوے کھا کے تے صرف اپنیاں نمازاں پڑھا کے بننے لگ جاندے، مولوی نہیں دس سکن گے، یہ ساڈے ڈرامے بازی ہو رہی ہے۔ مینوں ایک دفعہ ٹارگٹ ملیا سی کہ ضلع ناروال دے اندر تحقیق کرو کہ اہل سنت دیاں کتنیاں مسجداں تے کتنے صحیح العقیدہ علماء کام کر رہے ہیں۔ اسی تحقیق کیتی کہ 4000 مسجداں سنیاں دیاں نا اے ضلع ناروال دے اندر، 4000 مسجداں تے جنہاں چوں 70 مسجداں صرف ایسیاں نا کہ جتھے واقعی کوئی پڑھا لکھا عالم بیٹھا دا، باقی الامان والحفیظ حادثاتی مولوی۔ اے تواڈے لاگے ایک پنڈ ہے مورلی، ایس چک امرو دے روڈ تے، اوتھے میں ایک مسجد سے چلا گیا، ایک صاحب میرے جانن والے مینوں مل گئے۔ میں کہا حضرت صاحب تہاڈا مولوی کتنا پڑھیا؟ کہندا جی کہ ساڈا مولوی پہلاں ٹرک چلاندا رہا، ایکسیڈنٹ ہو گیا، لت فریکچر ہو گئی، ٹرک چلانا چھوٹ گیا، پھر کوئی کام نہیں سی کر سکتا، مسیتے آ کے نماز پڑھنا شروع ہو گیا، جدو لت ٹھیک ہو گئی تو مصلی امامت تے کھلو گیا۔ وہ پھر واقعتاً حادثاتی مولوی ہے نا، کتوں پڑھیا نہیں، نہ اگے دا پتہ نہ پیچھے دا پتہ ہے۔ جدو یہو جے مولوی ہون گے، یہو جے انجن ہون گے تو پھر دین مصطفیٰ دی اصل شکل نظر نہیں آئے گی۔ عمر بن سعد آ کے امام علی مقام دے مقابلے چ کھڑا ہو گیا۔ یہ جڑا عمر بن سعد ہے نا، یہ حضرت سعد بن ابی وقاص دا بیٹا ہے، صحابی دا بیٹا۔ ایک سمت تے دیکھ کے باپ دی نسبت دیکھ کے صحابی رسول تے حضرت سعد بن ابی وقاص رشتے چ حضور دے ماموں لگدے نے۔ سوچو تے صحیح کہ کربلا دے اندر کتنے کتنے بڑے لوگ اپنا ایمان بیچ گئے، سودا کر گئے۔ اگر کربلا دے میدان چ صحابی دا بیٹا ایمان بیچ سکدا تے رسول دا امتی اج کیوں نہیں بیچدا پیا؟ یہ وکدے پے نا یار ایمان۔ چند ایک تانوں کوئی چمک دے ستارے نظر آن گے کہ جڑے کہہ دین گے کہ سب کچھ اسی لٹا سکنے ہیں لیکن دین مصطفیٰ نو اسی داؤ تے نہیں لگا سکتے۔ چند ایک نظر آن گے۔ ساڈے علامہ عمر فیض رضا قادری صاحب نا راول پنڈی تو انہاں نے آفر رکھ دیتی کہ تانوں پورے یورپ دے علماء کنونشن دا ہیڈ بنا دینے۔ انہوں نے نا سٹیج تے بیٹھے بیٹھے فرمایا ٹھوڈ ماراں گا یورپ دے علماء دی کنونشن دا ہیڈ، مینوں نہیں بننا، میں اگر بننا پسند کراں تے میں خادم عمر بننا پسند کراں گا۔ خدمت مصطفیٰ، خدمت دین مصطفیٰ، یہ مزہ ہوندا ہے۔ ایک ہور مولوی ہے پنڈی دا جڑا کہندا ہے معصومہ کائنات، یعنی کہ کی ہے کہ میں سنی نہیں، میں بھی شیعہ ہی ہاں تے ہے سنیاں دی مسجد چ کام کر رہا، ساری زندگی سنیاں دا کھادا، سنیاں دا کھلایا
ਅਸੀਂ ਪਾਲ ਪੋਸ ਕੇ ਉਹਨੂੰ ਇੱਥੋਂ ਤੱਕ ਲੈ ਕੇ ਆਏ ਤੇ ਇਤਨੀ ਜਸਾਰਤ ਕਰ ਗਿਆ ਮਾਸੂਮਾ ਕਾਇਨਾਤ। ਇੱਕ ਬਾਤ ਯਾਦ ਰੱਖਣਾ, ਮਾਸੂਮ ਸਿਰਫ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਰਸੂਲਾਂ ਦੀ ਜਮਾਤ ਹੈ। ਅਗਰ ਰਸੂਲਾਂ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕੋਈ ਕਿਸੇ ਨੂੰ ਮਾਸੂਮ ਆਖੇਗਾ ਉਹ ਸੁੰਨੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਮਾਸੂਮ ਆਨਿਲ ਖਿਤਾ ਸਿਰਫ ਨਬੀਆਂ ਦੀ ਜ਼ਾਤ ਹੈ ਜਿਹੜੇ ਜ਼ਾਹਰਨ ਨਜ਼ਰ ਆ ਰਹੇ ਨੇ। ਤੇ ਨਬੀਆਂ ਤੋਂ ਇਲਾਵਾ ਅਗਰ ਕੋਈ ਆਖੇ ਜੀ ਕਿ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਮਾਸੂਮ ਹੈ ਜਾਂ ਮੌਲਾ ਅਲੀ ਮਾਸੂਮ ਹੈ تو یار وہ محفوظ ضرور نہ لیکن معصوم نہیں۔ محفوظ تو مراد ہے کہ اللہ پاک نے انہوں نے محفوظ رکھیا دا کہ وہ ماڑے کی تے غلطی نہیں کرتے، لیکن ہے صحیح امکان انہوں کو غلطی دا، لیکن تو اے نہیں کہہ سکتا کہ وہ معصوم نے۔ اگر تو معصوم آکھیں گا پھر سنیت دے عقیدے چو خارج، پھر دفعہ دور ہو جا، ساڑا لگتا ہی کچھ نہیں۔ ہن تسی دیکھو کہ یہ تقابل کس تے جا کے ہو رہا ہے کہ ماموں دا بیٹا حضرت سعد بن ابی وقاص دا بیٹا عمر بن سعد تو یار دیکھو آ کے کدے مقابلے چ کھڑا ہو گیا، سارا کچھ جاندا سی کہ اے نواسا ہوئے جڑا گودے مصطفیٰ چ کھیلیا، بسترے مصطفیٰ تے لیٹیا، شہزادی رسول نے چھوٹے چھوٹے نوالے کر کے اس نو کھلائے نے، ساریاں فضیلتاں دا پتہ سی کہ حضور نے فرمایا کہ میرے اے نواسے جنت دے سردار نے، سب کچھ پتہ سی، لیکن ڈٹ گیا کس وجہ دے نال کہ پیچھے اس نو ڈالر چمک دے نظر آ رہے سی، اس وجہ دے نال ڈٹ گیا۔ ہر چیز پیسہ نہیں ہوندا۔ ساڑھے بابا جی خادم حسین رضوی رحمت اللہ علیہ دی ذات دے اوپر کسی ایک شعر لکھیا، کہندے روئیں گے بعد صدیوں کے ایک خادم آیا تھا، روئیں گے بعد صدیوں کے ایک خادم آیا تھا، بظاہر ویل چیئر پر کفر آگے لگایا تھا۔ آج یقین کرو میں رو رہا، میں کہنا کہ ویسا بابا نہیں دوبارہ اہل سنت نو ملنا کہ جڑا سب کچھ لٹا گیا۔ اگر بابا چاہندا نا تو یقین کرو مرید ہی بنانا شروع کر دیندا، پاکستان چ دوسرا بڑا او دے پائے دا پیر نظر نہیں سی آنا۔ علم دیکھو تے کمال ہے، حسن دیکھو تے کمال ہے، عمل دیکھو تے کمال ہے، جیڑی مرضی بابے کو چیز آ کے دیکھ لو تے کمال ہے، تے بابے دا حوصلہ دیکھو تے وہ بھی کمال ہے۔ جبل استقامت یعنی صبر دا پہاڑ۔ حضرت سعد بن ابی وقاص دا بیٹا آ کے کھڑا ہو گیا نواسہ رسول دے مقابلے دے اندر۔ میں یقین کرو پڑھ کے بڑا حیران ہویا کہ سعد بن ابی وقاص ہونا کہ میدان احد رسول پاک علیہ الصلاۃ والسلام تے کافراں نے حملہ کر دیتا، یکدم پتھر برسائے نا تے نبی پاک سید عالم نور مجسم دے دندان مبارک شہید ہوئے۔ اے با اختلاف روایات حضور دے جدو دندان مبارک شہید ہوئے تے صحابہ نے حضور دے گرد حلقہ بنا لیا، او والے صحابی آگے جڑے تیر چلانے دے ماہر سی۔ حضرت سعد بن ابی وقاص اسلام دے سب تو بڑے تیر انداز نے، حضور دے قریب آ کے کھڑے ہوئے، سرکار نے نا خود تیر پکڑانا شروع کی، لے سعد پکڑ مار، لے سعد پکڑ مار، لے سعد پکڑ مار۔ اکثر مساجد چ جا کے دیکھیا ہوئے گا، اسلامی لائبریریاں چ جا کے دیکھیا ہوئے گا، ایک ٹائٹل لکھیا ہوندا فدا کا امی وابی یا رسول اللہ، ایدہ مطلب ہوندا یا رسول اللہ میرے ماں باپ تواڈے تو قربان۔ تے جس وقت حضور سعد نو تیر پکڑا رہے نا تے سرکار خوشی نال پتہ کی فرما رہے نا سعد میرے ماں پیو تیرے تو قربان۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، زندہ باد زندہ باد، کربلا کا شاہ حسین، یا حسین یا حسین، کربلا کا شاہ حسین، یا حسین یا حسین، کربلا کا شاہ حسین، یا حسین یا حسین۔ میرے حضور دے غلاموں، نبی پاک سید عالم نور مجسم نے اے عظمت سعد نو اس ٹائم دے چھوڑی جس ٹائم سارے صحابہ اپنی اپنی ذات دے اندر مگن سی کہ بس جان دے لالے پینا، لیکن سرکار نے اس وقت عظمت دے نال نوازیا۔ پھر سعد بن ابی وقاص قادسیہ دی طرف بڑھے، ایمان دیکھو صحابی دا، لیکن میں بیٹے دے کرتوت کچھ لوگ کہندے جی فلاں دے بارے چ تسی اتنی سخت بات کیتی، او دا بات ماشاءاللہ بہت بڑا عالم سی، ناراض نہ ہونا قاری صاحب، تسی میرے لاگے بیٹھے ہو تحقیق کر کے دیکھ لینا، علامہ شاہ احمد نورانی سی، امام وقت سی۔ آپ فرماندے نا کہ میں نا برمنگم چ چلا گیا، ایک بہت بڑا سیمینار ہو رہا سی، میں پاکستان دی طرفوں ایک قافلہ لے کے گیا۔ قاری صاحب آپ فرماندے جدو میں پہنچیا نا تو اتنے بڑے بڑے انگریز اٹھتے گئے، کوئی 3 منٹ دی گفتگو کر رہا، کوئی 4 منٹ دی، یعنی کہ اپنے اپنے مقررانہ انداز دا وہ رنگ دکھا رہے نا سارے دے سارے، تے کہندے سانو بھی ٹھلا جا پوچھا تواڈے چوں بھی کوئی کرے گا؟ تے آپ فرماندے کہ میں دائیں بائیں دیکھا کہ میرے نال اتنے سارے آئے نا تے ماشاءاللہ ٹائیاں ٹوئیاں بھی لگائی دیاں، شاید کوئی اٹھ جائے، تے کہندے کوئی نہیں اٹھیا، تے کہندے میں تے سر تے امامہ باندھے دا سی، کھلا چوگا پہنے دا سی، کہندے کہ میں ہاتھ کھڑا کر دیتا کہ میں اٹھاں گا، تے کہندے سٹیج سیکٹری نہ ہس کے کہندا جی کہ مولوی صاحب کہندے اس نے انگلش چ کیا، مولوی صاحب جی ایتھے جن بھی آنا انہیں انگلش چ تقریر کرنی ہے۔
آپ فرماندے ہیں میں ڈائس تے جا کے کھڑا ہویا میں کہا تو 10 کیڑی زبان چ کرنی اللہ دے فضل دے نال غلام 27 زباناں بول سکتا اتنا بڑا عالم آپ فرماندے جدوں میں اوتھے تقریر کرنا شروع کیتی نا میں 2.5 منٹ دے اندر انگریزاں دے وطن چ کھڑا ہو کے انگلش چ بولنا شروع ہویا تے فرماندے ایک آیت قرآنی درمیان چ آ گئی تے میں جلدی دے نال نا انگلش نو ٹھڈ ماریا تے میں بسم اللہ پڑھی تے میں نا اس آیت قرآنی نو عربی دے اندر تلاوت کیتا پھر اپنی گفتگو انگلش چ کر گیا تے فرماندے نے جدوں میں فارغ ہویا نا تے وہ سارا مجمع جھوم اٹھیا کیوں جڑے بڑے بڑے مورخ سی مؤدب سی آ کے لگدے پے سی اپنی اپنی لٹریچر نو واضح کرنے واسطے تے فرماندے نے کہ وہ سارے ہکے بکے رہ گئے کہ مولوی ہو کے انگلش دا اتنا ماہر کہ لفظ وہ استعمال کر گیا کہ بن ڈکشنری تو اسی بھی کنارے نہیں لگدے پے تے علامہ شاہ احمد نورانی صاحب فرماندے نے کہ انہوں نے اعتراض کرنے واسطے مینوں سوال کیتا کہندے علامہ صاحب اتنی انگلش اتنا اعلیٰ معیار انگلش دا تے ایک لائن سی عربی عبارت دی اگر اس نو بھی انگلش چ تلاوت کر لیندے تے کی ہو جانا سی آپ فرماندے میں ڈنکے دی چوٹ تے اٹھ کے آکھیا کہ شاہ احمد نورانی ساری کائنات دیاں چیزاں دی انگلش کر کے دے سکدا ہے لیکن میری عزت یہ چیز گوارا نہیں کردی کہ اللہ دے قرآن نو انگلش چ پڑھا میں اس سے زبان چ پڑھنا پسند کراں گا جس زبان چ میرے نبی نے پڑھیا رنگے چمن پسند نہ پھولوں کی بو پسند مجھ کو ہے وہ پسند جسے آئے تو پسند میرے حضور نے انہوں عربی چ پڑھیا تو میری زبان بھی محبت دے دامن چ اتر کے کوئی چیز پسند کر دی ہے کہ جس زبان چ میرے حضور نے پڑھیا میں بھی اس سے زبان چ پڑھا ہاں فرماندے میرے دل نو ایک گوارا نہیں میرے حضور دے غلاموں سعد بن ابی وقاص نو قادسیہ دی طرف روانہ کیتا گیا کہ جاؤ جا کے جنگ لڑ کے جناب عمر فاروق دا زمانہ ہے آپ فرماندے جدوں میں قادسیہ دی طرف پڑھیا نا تے میرے جڑے فوجی سی انہاں دے اندر حضرت سلیمان فارسی بھی شامل نے اور جلیل المرتبہ صحابہ بھی شامل نے یعنی بڑے بڑے جلیل المرتبہ صحابی شامل نے تے فرماندے جدوں اسی سفر شروع کیتا نا میں ایک روایت مصنف ابن ابی شیبہ دی دیکھی سی کہ وہ صرف 20 لوگ سی اگے نو بڑے تے آپ فرماندے نا کہ ادھر دشمن للکارا ماردا پیا آؤ ہے کسے چ ہمت کافر سی نا ہے کسے چ ہمت تے آؤ تے آپ فرماندے نا کہ میں اپنے گھوڑے نو ایڑی لگائی میں سپاہ سالار سی میرے فوجی میری اقتدا چ بڑھنا شروع ہو گئے اگے دریا آ گیا دریا دا نام مورخین نے دجلہ لکھیا آپ فرماندے جدو دریا آیا تے میں نظر ڈالی دریا چ تغیانی ہے یعنی ہاڑ آ چکے دا فرماندے تغیانی میں تھوڑا سارا تے دیکھ کے حیران ہویا کہ ادھر دشمن دعوے پیا کردا کہ ہمت ہے تے آؤ تے اسی تے غلام مصطفیٰ ہیں اسی تے رسول پاک تو علاوہ کسی چیز دے اوپر یقین ہی رکھ دے نہتے 313 تھے بشر شوق شہادت میں نکل آئے تھے میدان میں محمد کی قیادت میں نہ تیگو تیر پہ تکیا تے کہندے نا تلوار نو تیر تسی اچھی طرح سمجھ نہ تیگو تیر پہ تکیا کہندے نا تلوار تے نہ تیر تے تکیا کہندے نا بھروسے نو نہ تلوار تے نہ تیر تے بھروسہ نہ تیگو تیر پر تکیا نہ کھنجر پر نہ بالے پر بھروسہ تھا تو فقط ایک سادہ سی کالی کملی والے پر حضور دی ذات اے شاہ نامہ اسلام دا رائٹر آج بھی مینار پاکستان دی شان چے حضرت حفیظ جلندری علیہ رحمت لیٹے پے نا کدی مناسب وقت ملے نا لاہور گئے ہوئے تو بابے نو سلام کر کے آنا لکھا سلام یار تسی اس وقت چے دنیا چے آئے سی جدو پاکستان ہندوستان بڑے کشمکشی ہر طرف خونوں ستم دیاں ندیاں بہ رہیاں سی تے بابیو تسی اس وقت ایمان سلامت رکھ کے حضور دی نعت خوانی کر کے دنیا تو چلا گئے سلام دا تے پھر حق بندا نا جا کے کدی سلام پیش کر کے آنا میرے حضور دے غلاموں حضرت سعد بن ابی وقاص فرماندے کہ دریا چ تغیانی سی لیکن منو یقین سی کہ میں غلام مصطفیٰ فرماندے میں اللہ اکبر کیتا تپدے صحرا دے اوپر میں نیت باندھی میں 2 نفل پڑھ کے ہاتھ اٹھائے فرمایا مالکا تیرے محبوب دے غلام تیرے محبوب دی دین دی سر بلندی واسطے نکل آئے نا رستے چ تیرا دریا آ گیا تیری مرضی دے مطابق آج جس اندر پانی بھی ضرورت تو زیادہ ہے تے تیرے محبوب دے غلامہ نے اس نو پار کرنا ہے اگر تے تیرے محبوب دے غلام تیرے محبوب دی تے تیری رضا دی خاطر نکلے یا نا تے پھر انہاں نو صحیح سلامت کنڈے لگا تے اگر اس ذاتیات دی خاطر نکلے نا اپنی ذات دی خاطر پھر ڈوب دے مار دے سانو ضرورت نہیں حضرت سعد بن ابی وقاص فرماندے میں گھوڑے تے بیٹھا ایڑی لگائی اللہ اکبر مہار کھینچی گھوڑا ہوا دے نال باتا کردہ پانی دے اوپر چلنا شروع ہو گیا سوچو تے صحیح نو بھی غلام مصطفیٰ سی کلمہ پڑھے دا سی نا او دے کولو کیڑی کوئی ٹیکنالوجی سی
ਕਿਹੜੀ ਉਹ ਜ਼ਾਹਰਨ ਕਸ਼ਤੀ ਦੇ ਉੱਪਰ ਸਵਾਰ ਨਾ ਇੱਕ ਸਹੀ ਚਲਦੇ ਦਰਿਆ ਦੇ ਉੱਪਰ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਜਿੰਜ ਮੈਂ ਜਾ ਰਿਹਾ ਸੀ ਸਾਰੀ ਮੇਰੇ ਫੌਜ ਵੀ ਉਂਝ ਹੀ ਜਾ ਰਹੀ ਸੀ। ਕਿਨਾਰੇ ਜਾ ਕੇ ਖੜੇ ਹੋਏ ਤੇ ਉਸ ਸਹਰਾ ਦੇ ਉੱਪਰ ਸ਼ੁਕਰਾਨਾ ਅਦਾ ਕੀਤਾ ਤੇ ਆਪਣੇ ਸਾਰੇ ਬੇਲੀਆਂ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਕਿ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਯਾਰੋ ਕਿਸੇ ਦੀ ਕੋਈ ਚੀਜ਼ ਤੇ ਨਹੀਂ ਰਹਿ ਗਈ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਮਾਲਿਕ ਬਿਨ ਸਾਲਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਮੈਂ अर्ज़ ਕੀਤੀ ਕਿ ਹਜ਼ੂਰ ਮੇਰਾ ਨਾ ਇੱਕ ਲੱਕੜੀ ਦਾ ਪਿਆਲਾ ਸੀ, ਉਹ ਦਰਿਆ ਅੰਦਰ ਗਿਰ ਗਿਆ, ਅਗਰ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਤੇ ਲੈ ਦੋ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਦਰਿਆ ਵੱਲ ਨੂੰ ਮੂੰਹ ਕੀਤਾ, ਮੈਂ ਕਿਹਾ ਦਰਿਆਵਾ ਯਾਰ ਤੇਰੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਸਾਡਾ ਪਿਆਲਾ ਰਹਿ ਗਿਆ, ਤੂੰ ਦੇ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੱਕ ਲਹਿਰ ਆਈ, ਉਸ ਨੂੰ ਵੀ ਕਿਨਾਰੇ ਫੈਂਕ ਕੇ ਚਲਾ ਗਈ। ਉਹ ਸਾਦ ਬਿਨ ਅਬੀ ਵਕਾਸ ਸਿਹਾਬੀ ਦੇਖੋ ਤੇ ਉਹਦੀ ਫਜ਼ੀਲਤ ਦੇਖੋ ਤੇ ਸ਼ਾयद इंसानी गर्दन थक जाए, लेकिन अगे बेटा देखो गुमराही दे गड़े च उतर गया। अलामा शाह अहमद नूरानी दा बेटा अज नून लीग दी गोद च जाके बैठे दा, कोई उन्होंने दलील दे तौर ते पेश करे तो जल्दी नाल कहना कि यार इत्थे सिहाबी दे बेटे मुरतद हो गए सी ते तू फिर एक आम आलिम दे बेटे दी गल कर रहे हैं। हर लम्हे हर घड़ी दुआ करिया करो कि मालिक जे मैनू ईमान दी मजबूती दे रहा मेरिया नस्लों नू भी मजबूत बनाई, इन्हों भी मजबूती दे। मेरे हजूर दा गुलामो वो अमर बिन साद आके खड़ा हो गया। नवासा रसूल ने फरमाया तेरे बाप ने बड़ी खिदमत दीन की है, बड़ा नाम कमाया, मेरे नाने ने शाना भी बड़ियां अता कीतियां ने, तू ते मेरे मुकाम नू समझ। उसने कहा हाँ सानू भी पता तुसी सच्ची हो, हमदर्दियां ने तुहाडे नाल, लेकिन तनख्वाह सानू यसीद दे रहे। एक चीज़ उसनू मरवा गई, वो पैसियां दे इवज अपने ईमान दा सौदा कर गया। मेरे हजूर दे गुलामों करबला चो अज भी आवाज़ आती है कि कत्ले हुसैन असल में मरगे यजीद है। इस्लाम जिंदा होता है हर करबला के बाद। एक दर्दनाक सानिया सी जड़ा इस्लाम दी तारीख ते रकम हो गया, बल्कि इस तो भी ज़्यादा तकलीफ दा मरहला वो सी कि जदों यजीदी फौजां मदीने च आईयां ते पीछे उन्होंने हुक्म जारी हो गया कि 3 दिन वास्ते मदीने की हर चीज़ तुहाडे ते हलाल है माज़अल्लाह। फिर शहजादियाँ सिहाबा दियां घरां चों खैंच खैंच के उन्हां दियां इज्जतां लूटियां गईयां। वो इस तो भी बड़ा खतरनाक ते दर्दनाक मरहला सी। असी जाने आ ए मौलवी बड़ी सही करबला बयान करता है, वो आपे भी रो रो के शहीद हो जाता है, अगली अवाम भी रो रो के शहीद हो। यार उन ते 25,000 लिया आने दा, तेनू की मिलिया? सोचने वाली बात हो, 25,000 लैके आया। ये बात नहीं कि मौलवी नू देना गलत है, दो जम दो, 25 की बजाय 50 दो। आलिम है, दीन दा खादिम है, उसकी खिदमत करो। लेकिन सोचो तो सही आया सी की दे के जा रहा है। ये वाकयातन अगर रुआना ही मकसूद है तो घर बैठ के वैसे बंदा पैर ते थोड़ा मार के सीसा कर ले, की ज़रूरत है यार जाने की? सोचने वाली बात है कि 8 साल मदारस से की पढ़ के आया। मेरे हजूर दे गुलामों फिक्रे हुसैन लैन आए हो ना, तो फिक्रे हुसैन ये है कि सब कुछ हो सकता है, तन जड़ा ये 2 टुकड़े हो सकता है, लेकिन दीन मुस्तफा दा सौदा नहीं हो सकता किसी भी मुकाम ते आके। यकीन करो लोग आंदे ने, ए कारी साहब लागे बैठे ने, आप साहब गवाह ने इस चीज़ दे। पिछले दिनों च ना मेरे इलम च इस बात नू लियांदा गया जी कि फलां पुलिस वाला इतला दे रहा सी तुहाडी मस्जिद च दरूद पढ़ने की आवाज़ आती है ते मुहर्रम आ चुके दे न ते एहतियात करो, बड़ी सख्ती है। अगर साहब ने कहा इधर नू गड्डी मोड़ तो फिर मैं रह नहीं सकना। हालांकि वो पुलिस वाला मेरे पीछे आके जुमा पढ़ता है। इस घर को आग लगी घर के चिराग से, दिल के फफोले जल उठे सीने के दाग से। यकीन करो बाहरों नहीं आते, साढ़े विच ही गद्दार बैठे होंगे जेडे मरवा छोड़ते हैं। वो आके इतला दे के गया तो मैं ना हजे कारी साहब ना बात नहीं इससे की, मैं अपने तई मैं बात कर दी। मैं आख्या कि मैं बैठा मिंबरे रसूल, तो मैं आख्या कि यार जिस आना ना आन दो, जिन्हों पकड़ के खड़ देना खड़न दो। यकीन करो मैं मिंबरे रसूल ते बैठ के इरादा किया कि अगर किसी को लै भी जाएंगे ना उहदे घरों पीछे कोई जाए या ना जाए, मैनू अल्लाह ने इतनी कर वुसत दी है कि मैं उसनू एक दिन तो पहला छड़वा सकना। इतने कर मेरी जेब च होंदे ने। मैं कदी भी खताबत मुल नहीं की, जेड़ा रिज़क आए उसनू कदी असी ठुड नहीं मारिया। लेकिन एक हुंदा टुक टका के जाना। मैं वैसे ही मुदर्रिस हाँ, तदरीस करना तो मेरा अच्छा खासा गुजारा हो। मैं कहड़ा कोई शादी शुदा कि मेरे 2-4 निक्के निक्के रोने, ऐसी बात भी कोई ना। मैं ना मिंबर ते बैठ के आख्या कि जिन किसी ने भी आना ना, जिन्हों भी पकड़ के लैके जाना लै जाओ। तो यार तुसी बैठ के ना जेल च पुछ के देख लेना तू कादे च आया। कोई आखेगा मैं कतल करके आया, कोई आखेगा मैं डाका मार के आया, कोई आखेगा मैं सक्के भरा दा सिर पाड़ के आया। मैं कहा जो तीनों पूछणगे तू आखी मैं हजूर दा दरूद पढ़ के जेल च आया। इस तो बड़ी बात नहीं यार। यार जिंदाबाद जिंदाबाद जिंदाबाद
زندہ باد زندہ باد۔ میرے حضور دے غلاموں، گفتگو کافی ہو چکی، تواڈی محبت سی، حافظ صاحب دا خلوص سی کہ میں بیماری دی حالت چ بھی اتنی ساری گفتگو کر گیا۔ ڈاکٹر اقبال علیہ رحمہ دے تھوڑے سارے اشعار تواڈی خدمت چ پیش کر کے نہ تے میں اپنی بات نو سمیٹن لگا۔ ڈاکٹر اقبال علیہ رحمہ فرماندے نا کہ واعظ قوم کی وہ پختہ خیالی نہ رہی، کہندے وہ جڑا مقرر ممبر تے بیٹھ کے واز کر رہا نا، او دے کولو بھی کوئی پختہ بات نہیں رہی، کچیاں باتاں کردا پیا، چھوٹے باتاں ایویں ہلکیاں پھلکیاں کہ جمعے دا ٹائم ٹپو جے، میری تنخواہ دا وسیلہ سیدھا ہو جائے، باقی الامان والحفیظ، وہ بھی بس دو چار۔ واعظ قوم کی وہ پختہ خیالی نہ رہی، برق تب ای نہ رہی، شعلہ مکالی نہ رہی۔ ڈاکٹر اقبال فرماندے وہ جڑی بجلی والی تیزی سی، برق تب ای نہ رہی، شعلہ مکالی نہ رہی، رہ گئی رسم آزاں تلقین غزالی نہ رہی، رہ گئی رسم آزاں روح بلالی نہ رہی۔ کی ہے فرماندے نا رسمن آزان ہو رہی ہے، لیکن وہ ایک درد دے نال ڈب کے کھب کے، جسا بلال کعبے دی چھت تے کھلو کے پڑھدا سی نا، ویسا درد نہیں رہا، وہ روح نہیں دے اندر رہی۔ رہ گئی رسم آزاں روح بلالی نہ رہی، فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی۔ مسجد مرثیہ خاں ہے، کہندا مسجد مرثیہ خاں ہے کہ نمازی نہ رہے۔ میرے حضور دے غلاموں کی مطلب مرثیہ خاں ہوندے نا کہ جڑے مر چکے دے نا انہاں دا ذکر کرنا، کہندا مسجداں دے وچ صرف مائک ہی دے دے، مسجداں دے اندر صرف مرنے والیاں دا ذکر ہو رہا ہے، آندے نہ سندے نہ چلا جاندے۔ مسجد مرثیہ خاں ہے کہ نمازی نہ رہے، نمازی نموزی کوئی نہیں، کہ وہ صاحب اوصاف حجازی نہ رہے۔ ایک وقت سی حاجی حج کر کے آندا رہا نا تے قسم کھا لیندا رہا کہ اج تو بعد میں جھوٹ نہیں بولنا، میں نماز نہیں چھڈنی، میں روزہ نہیں چھوڑنا۔ لیکن ہون ساڈے حاجی حج کر کے آندا نا تو تگڑا ہو جاندا، سر تے ٹوپی، دکان دے کاؤنٹر تے پہلاں جڑی چیز 100 والی 150 دی ویچدا سی، ہن 200 تے شورا پھیردا ہے، پرمٹ لے کے آ گیا۔ یار تھوڑا سارا خدا دا خوف کرو، اپنا محاسبہ کرو، اپنے گریبان چ جنگ کو تے اقبال دی اس تعلیم نو اپنے دامن دے اندروں تلاش کرو کہ اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی، میرا نہیں بنتا تو نہ بن، اپنا تو بن، اپنا بھلا کرو۔ تے میں تھوڑا سارا ترلا انہاں لوکاں نو ڈالاں گا جڑے جا کے نا مسجد دی انتظامیہ دے متولی نو کول بٹھا کے کہندے نا جی کہ یار اے جڑا تہاڈی مسجد دا خطیب ہے نا پی ٹی آئی دے خلاف بولدا تے میں اودا سپورٹر ہاں، ذرا اینو منع کر لو۔ پھر وہ متولی بھی بٹھا لیندا، کہندا مولوی صاحب جی سیاسی گل نہیں کرنی۔ یقین کرو جڑا مولوی سیاسی گل نہیں کردا وہ مولوی کہلانے دے قابل ہی نہیں، وہ نہیں قابل۔ کیوں کہ جڑا یہ مولوی دا منصب ہے جناب تاجدار صداقت ابو بکر صدیق دا، عمر فاروق دا، عثمان غنی، مولا علی شیر خدا دا، تے سارے سیاست کر کے گئے نا دنیا تو۔ سب تو بڑا پیغام یہ ہوئی ہے کہ تگڑے ہو کے بیٹھو، دلیر ہو کے بیٹھو۔ جدوں دین مصطفیٰ دے نام تے لنگر ملے او بھی کھاؤ، تے جدوں دین مصطفیٰ دے نام تے ووٹ مانگیا جائے تو اتنے جا کے بھی انگوٹھا لگا کے آؤ، تگڑے ہو کے لگا کے آؤ، ہے نا کہ کھاؤ دین دا تے جا کے گیت گاؤ تسی غیراں دے۔ تے پھر یقین کر اے چور بساری ہے، ہمیشہ مدحت خیر الانعام میں گزرے، دعا ہے یہ عمر درود و سلام میں گزرے، وآخر دعوانا ان الحمد للہ۔